فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم۔ سیرت امام بخاری دا پہلا پیغام ہے جے امام بخاری دی پہلی سیرت ہے جے امام بخاری تیسری صدی ہجری دی اندر تقریباً ہوئے جے 194 جے پیدا ہوئے جے۔ حضرت الاستاد کوڑو پوچھ لو جڑا تیسری صدی ہجری دا آغاز ہے، فتنے اپنے عروج تے نے، گمراہیاں اپنے عروج تے نے، فرقے زالہ مزلہ اپنے عروج تے نے۔ امام بخاری رحمہ اللہ الباری نے تعلق باللہ اندر بھی کمال پیدا کیتا ہے، اخلاق اندر بھی کمال پیدا کیتا ہے۔ سب تو پہلے امام بخاری رحمہ اللہ دی سیرت ہے جے امام بخاری نبی پاک دی حدیث دے سچے خادم جے۔ نبی پاک دی حدیث لی اپنی جوانی نو قربان کر دیتا ہے۔ نبی پاک دی حدیث واسطے درجنوں ملک دے اندر گیا جے۔ نبی پاک دی حدیث واسطے سینکڑے استاداں دے کولوں پڑھیا جے۔ نبی پاک دی حدیث واسطے در در دے تکے کھادے جے۔ نبی پاک دی حدیث واسطے سفر حضر دیاں سہولتاں برداشت کی دیاں جے۔ امام بخاری دی سیرت ہے جے۔ نوجوانوں اپنی زندگی حدیث لئی وقف کر دو، اور میرے بزرگوں اپنی زندگی حدیث لئی وقف کر دو۔ نوجوانوں نبی دی حدیث نو زبانی یاد کریا کرو، نوجوانوں نبی دی حدیث لئی سفر کریا کرو، میرے بزرگوں حدیث دیاں کتاباں خریدیا کرو۔ امام بخاری دی سیرت ہے وے نظر اللہ امران سامع مقالتی فحافظها وواها ثم اداها کما سمعها۔ امام بخاری نبی پاک دی اس حدیث دی تشریح بن گیا جے، نبی پاک دی اس حدیث دا عملی نمونہ بن گیا جے۔ آپ نے فرمایا میرے اللہ میں دعا کرنا جڑا میری حدیث نو سندا ہے، یاد کردا ہے، اگے پہنچاندا ہے، اللہ او دے چہرے نو ترو تازہ فرما دے، بلکہ کلاں دے باسی او دے سیال کوٹیو۔ امام بخاری تو پہلے، امام بخاری تو بعد بڑے بڑے بادشاہ آئے، بڑے بڑے وزیر آئے، بڑے بڑے تاجر آئے، بڑے بڑے بزنس مین آئے، سب دے نام مٹ گئے نے۔ امام بخاری دا نام کل بھی چمک رہا سی، اج بھی چمک رہا ہے، تے حدیث دی خدمت دی وجہ تو قیامت تک چمکدا رہے گا۔ یار میں تو اٹھنا ایک گل کرنی ہے تو میں ایک وعدہ بھی لینا ہے۔ خدمت حدیث کا نام ہے امام بخاری۔ اپنی جوانی، اپنا وقت، اپنا مال، اپنا سب کچھ حدیث کے لیے لٹا دینے کا نام ہے امام بخاری۔ تیری حدیث ڈائری گھر اندر موجود ہے، تیری حدیث کاپی گھر اندر موجود ہے۔ جے تو اہل حدیث ہے تو میں تیرے کو ایک آج سوال کر لگا، سیرت امام بخاری دی روشنی اندر کدی تینوں توفیق حاصل ہوئی ہے کہ گھر اپنی ایک تو حدیث ڈائری بنائے، حدیث کاپی بنائے، تے تے کو بلوغ المرام دی ایک حدیث لکھے؟ کدی تو اپنی زندگی اندر ریاض الصالحین چو دیکھ کے ایک حدیث عربی متن دے نال اپنی کاپی تے لکھی ہوئے؟ جامعہ محمدیہ دا پیغام فرقہ وریت دا پیغام نہیں، جامعہ محمدیہ دا پیغام پیغام حدیث ہے۔ اور اللہ دے بندو اگر تسی اپنے گھراں دے اندر اپنیاں بیٹیاں اپنے بچیاں دی حدیث ڈائری نہیں بناؤ گے، کیڑی قوم ڈائری بنائے گی؟ مشکات شریف دی حدیث ایک روزانہ لکھو، بخاری شریف دی ایک حدیث روزانہ لکھو، چلو مکمل نہیں، جڑی مختصر صحیح البخاری ملدی ہے نا 500 روپے دا سیٹ ملدا ہے، حضرت میرے ال ویکھیو 700 روپے دا سیٹ ملدا ہے۔ انج اپنے بیڈ دے کول رکھ، رات نو واپس آئے، انج کاپی قلم پھڑ، ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ، عربی بھی لکھ، ترجمہ بھی لکھ، 2 فائدے ہون گے، رب تیرے کاروبار دی غربت بھی چک لے گا، اللہ تیرے گھر دی بیماری بھی چک لے گا۔